حضرات گرامی، اج چوتھا روزہ ہے رمضان المبارک دی 4 تاریخ، اور 3 رمضان المبارک جو گزر گیا کل، 3 رمضان المبارک سن 11 ہجری، سیدۃ النساء خاتون جنت سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا یوم وصال ہے۔ اس مناسبت دے نال اج دے جمعے دی نشست خاتون جنت دی بارگاہ وچ حاضری لگان لئی وقف کرنے ہاں، اور اس سے مناسبت دے نال سورہ احزاب دی ایک آیت تواڈے سامنے پڑھی، جس دے وچ اللہ تعالی نے فرمایا انما یرید اللہ تے اے چاہندا ہے لیذہب عنکم الرجس اہل البیت، اے نبی دے گھر والیو، اللہ تواڈے کولوں ہر قسم دی پلیدی نو دور کرنا چاہندا ہے، وَيُطَہِّرَکُمْ تَطْہِیرًا، اور تانوں خوب پاک صاف کر دینا چاہندا ہے۔ یہ آیت پائنتن پاک دے لئی اتری، چونکہ اس دے اندر طہارت دا ذکر ہے کہ خوب پاک صاف اللہ تانوں کرنا چاہندا ہے، اس لئی اس آیت نو آیہ تطہیر کہندے نے۔ جن پہ اتری ہے آیہ تطہیر، جن پہ اتری ہے آیہ تطہیر، وہ گھرانہ میرے حضور کا ہے، وہ گھرانہ میرے حضور کا ہے، یہ دل ٹھکانہ میرے حضور کا ہے، دل ٹھکانہ۔ نجران دے وچوں عیسائیاں دا ایک وفد، نصارا نجران دے عیسائیاں دا وفد حضور علیہ الصلوۃ والسلام دے نال مناظرہ کرن دے ارادے نال آیا۔ اس وفد دے سربراہ دا نام سی عبد المسیح، یہ انہاں دا لاٹ پادری سی، اور اس نے اپنا موقف اے پیش کیتا کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام معاذ اللہ دے بیٹے نے۔ ظاہر ہے اے انہاں دا عقیدہ اسلامی عقیدے دے خلاف ہے۔ قرآن حکیم فرماندا ہے کہ اللہ پاک ہے، انا یکون لہ ولد ولم تکن لہ صاحبہ، رب دی اولاد کتھوں ہو سکدی ہے، اس دا تے ٹبر ہی کوئی نہیں، اون دی تے بیوی کوئی نہیں۔ قل هو اللہ احد، کہہ دیو اللہ ایک ہے، اللہ الصمد، بے نیاز ہے، لم یلد، اس نے جنیا نہیں، یعنی ان دی اولاد کوئی نہیں، ولم یولد، تے خود جنا بھی نہیں گیا، یعنی ان دے ماں باپ نہیں نے، ولم یکن لہ کفوا،
اس دا کوئی کفو نہیں، اس دا کوئی ہم سر ہم پلہ ہم رتبہ نہیں، ان دی کوئی برادری نہیں، احد ایک اکل ہے۔ لیکن وہ عبد المسیح لاٹ پادری جو اس وفد دا سربراہ سی عیسائیاں دا، اس ایک مسئلے دے اتنے حضور دے نال مناظرہ کرن آیا سی۔ وہ ببانگ دہل کہندے سن کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، اور اس نے استدلال کیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام نو کہن لگیا دیکھو اولاد دے پیدا ہون لئی ضروری ہے نا، اولاد واسطے کہ پیو ہوئے، باپ دا ہونا ضروری ہے، بغیر باپ دے اولاد پیدا نہیں ہوندی۔ تو عیسیٰ علیہ السلام دی ماں تے ہے حضرت مریم علیہ السلام، باپ نہیں نے۔ تو اتھوں پتہ یہ لگتا ہے کہ چونکہ ظاہری عیسیٰ علیہ السلام دے باپ نہیں نے تو پھر اللہ ہی باپ ہویا نا، معاذ اللہ۔ یہ اس عبد المسیح لاٹ پادری نے استدلال کیتا، دلیل پیش کیتی، عقلی دلیل پیش کیتی۔ اس دلیل دے جواب وچ اللہ کریم نے سورہ آل عمران دی ایک آیت ایسی اتاری کہ عبد المسیح دیاں ناساں سیک چھڑیاں۔ تسی بھی سنو۔ وہ کہندا سی پیو دے بغیر اولاد کیویں ہوندی؟ نہیں نہ ہو سکتی، دنیا دا دستور ہے، قاعدہ ہے کہ پہلے باپ ہوندا ہے تے پھر اولاد ہوندی نا، تے باپ دے بغیر اولاد ہو نہیں سکتی۔ اس لئی مسیح جنے نے اللہ دے بیٹے نے، تے اللہ تعالیٰ نے قرآن حکیم سورہ آل عمران دے وچ اے آیت حضور نو عطا فرمائی، فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون۔ اے اللہ پاک نے اے آیت نازل کی تھی، ترجمہ کی ہے، فرمایا عیسیٰ علیہ السلام دی مثال آدم علیہ السلام جیسی ہے۔ تسی تے عیسیٰ علیہ السلام نو لے کے تے اے گل کردے ہو کہ بغیر باپ دے اولاد ہو نہیں سکتی، عیسیٰ کیویں ہو گئے بغیر باپ دے؟ اے دسو عیسیٰ علیہ السلام دا تے باپ نہیں نا، ماں تے ہے نا، ماں تے ہے۔ رب تے او قادر ہے جس نے آدم ورگی ہستی بنائی جس دا نہ باپ سی نہ ماں سی۔ عیسیٰ علیہ السلام ان مثل عیسیٰ عند اللہ، اللہ دے نزدیک عیسیٰ علیہ السلام دی مثال ایویں ہے کمثل آدم، جویں آدم علیہ السلام دی مثال ہوئے کہ آدم نو بنان لگیاں خلقہ من تراب، اللہ نے مٹی وچوں اس نو پیدا کیتا، ثم قال له، پھر اس مٹی دے بت نو فرمایا کن ہو جا، فیکون، تے ہو گیا۔ تے جیڑا رب بغیر ماں باپ دے آدم نو پیدا کرن تے قادر ہے، وہ عیسیٰ علیہ السلام نو انہاں دی ماں موجود ہے، ماں ہے، صرف باپ نہیں ہے، تو کیا وہ اللہ عیسیٰ علیہ السلام نو بن باپ دے پیدا نہیں کر سکتا؟ یہ آیت جدو نازل ہوئی سید عالم صلی اللہ علیہ وسلم نے یہ جو انہیں استدلال کیتا سی عبد المسیح لاٹ پادری نے، آپ نے اس آیت دے ذریعے ان دا استدلال ان دے منہ تے دے ماریا۔ لیکن ہن اس دا کی حل ہے؟ دیکھو عقلی اس دی دلیل دے جواب دے وچ اللہ پاک نے حضور نو عقلی دلیل عطا فرمائی، آپ نے دلیل دا جواب دلیل نہ توڑ دیتا۔ تو جے مخالف ہوئے ایسا ڈھیٹ، وہ آکھے میں تے کان نو چٹا ہی مناں گا، کان چٹا ہے، انہوں لکھ کہو کان کالا ہے، انہوں وکھا بھی دیو نا کیا ویخ کالا ہے، وہ کہے گا نہیں میں نہیں مندا، تیری نظر دا فطور ہے، میں تے چٹا ہی نظر آ رہا ہے۔ تو انہیں ان دا حل کی ہے؟ عبد المسیح پھر بھی اپنی گل دے اتے بزد رہا تے کہندا ہی رہا کہ نہیں نہیں عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، تسی منو یا نہ منو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چنگا،
ਜੇ ਮੁਨਾਜ਼ਰੇ ਵਿੱਚ ਤਾਂ ਨਹੀਂ ਤੂੰ ਜਿੱਤ ਸਕਿਆ, ਦਲੀਲ ਨਾਲ ਤਾਂ ਨਹੀਂ ਜਿੱਤ ਸਕਿਆ, ਤੇ ਆ ਫਿਰ ਆਪਾਂ ਮੁਬਾਲਾ ਕਰ ਲਈਏ। وہ بھی قرآن حکیم سورہ آل عمران دی آیت ہے۔ اللہ پاک نے کہا کہ انہوں نے کہہ دیو کہ میں اسی اپنی اولاد ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم، فرمایا میں اپنی اولاد لے آنا، تسی اپنی اولاد لے آؤ، میں اسی اپنی خواتین نو لے آنے ہیں، عورتوں نو لے آنا، تسی اپنی عورتوں نو لے آؤ، اسی اپنی جاناں لے کے آ جانے ہیں، تسی اپنی جاناں لے کے آ جاؤ، ثم نبتہل، تے پھر آؤ آپا مبالغہ کریے، فنجعل لعنت اللہ علی الکاذبین، تے جھوٹیاں دے اوتے آپا دوویں فریق رل کے اللہ دی لعنت کریے، لعنت بھیجیے جھوٹے دے اوتے۔ اسی بھی کہنے ہاں کہ ساڈے تے تواڈے دونوں وچوں جڑا جھوٹا ہے اون دے تے خدا دی لعنت ہوے، تے تسی بھی کہو کہ دوہاں وچوں جڑا جھوٹا ہے اس تے خدا دی لعنت ہوے، اینوں مبالغہ کہندے۔ اور سید عالم صلی اللہ علیہ وسلم نے پھر حسن تے حسین علیہم السلام نو نال لیا، جڑا آیت نے کی کہا سی میں اپنی اولاد لے آنا، تسی اپنی لیاؤ، اسی اپنی خواتین لے آنے، تسی اپنی خواتین لیاؤ۔ سیدہ خاتون جنت نو نال لیا، حسن حسین نو نال لیا، حضور خود تشریف لے آئے، انفسنا و انفسک، آؤ ہن کر لو ساڑے نال مبالغہ۔ جدو حضور تیار ہو کے آ گئے مبالغہ دے نال، تے عبد المسیح لاٹ پادری نو کسے نے مشورہ دیتا، ایک بندہ عیسائی جدوں نے شکلاں ویکھیاں نا، خوبصورت نورانی شکلاں، حضور دی شکل پاک، حسن حسین دے معصوم چہرے، جدوں انہوں نے ویکھیا تے انہوں نے کہا، عبد المسیح لاٹ پادری نو مشورہ دیتا کہ انہاں بزرگ ہستیاں دے نال کدے بھی مبالغہ نہ کری، بیڑا غرق ہو جائے گا۔ اگر بددعا کر دیتی نا ایتھے آ کے، بددعا کر دیتی، حضور نے بددعا کر دیتی کہ جرا جھوٹا ہے اندر تے لعنت بھیجی، تے بددعا کر دیتی تہاڈا بیڑا غرق ہو جانا ہے، ککھ نہیں رہنا۔ دوڑ گئے اور اس مبالغے وچ پھر وہ شامل نہیں ہوئے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے اوپر ایک دھاری دار کالی چادر لئی ہوئی سی، تے اس چادر دے وچ سرکار دے علاوہ حضرت علی المرتضیٰ شیر خدا بھی سن، خاتون جنت سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا بھی سن، تے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما بھی سن۔ چادر ایک کے وچ کنے جی ہو گئے؟ 5۔ کنے ہو گئے؟ 5 ہو گئے نا۔ اچھا، جدوں اللہ پاک نے یہ آیت نازل کی تھی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ اے نبی دے گھر والے ہو، اے اہل بیت، اللہ تے اے چاہندا ہے کہ تانوں ہر قسم دی رجس تو، ہر قسم دی پلیدی تو دور کر کے خوب صاف ستھرا تے پاک کر دے وے۔ تے کملی والے نے اس چادر دے وچ اپنے علاوہ 4 ہور ہستیاں نو لے لیا، کل 5 ہو گئے۔ تے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، اللہم ہؤلاء اہل بیتی، میرے مولا تو فرمایا ہے کہ اے اہل بیت میں تانوں پاک کرنا چاہنا، تے اے ویکھ اے چادر دے وچ میرے اہل بیت نے، اے میری چادر دے وچ میرے اہل بیت نے۔ ہن وہ 5 جنے سن نا، تے اللہ نے انہاں نوں پاک کرنا ہے، وعدہ کر لیا، تے اس لیے تے انہاں نوں کہا جاندا ہے 5 تن پاک، اس لیے کہا جاندا ہے 5۔ اگے تسی سنیا ہویا ہے، تے میں ہن تانوں دس دیتا، قرآن دی روح نال دس دیتا، قرآن دے وچوں ثابت کر کے کہ انج 5 تن پاک نے۔ تے یہ بھی نقطہ عرض کر دیواں کہ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی صاحبزادی نو، اپنے داماد نو تے 2 نواسیاں نو تے خود بھی سن، تے کہا یا اللہ اے میرے گھر والے نے، تے ازواج مطہرات حضور دیاں بیویاں، کیا او حضور دے گھر والیاں میں شامل نہیں نے؟ انہاں نو شامل نہیں فرمایا، اس موقع تے کہا اے اللہ اے میرے گھر والے نے۔ تو اس دا جواب یہ ہے کہ جو گھر والی ہوندی نا، بیوی ہوندی، انہوں تو کہندے ہی گھر والی نے یار،
بیوی تے پہلے ہی شامل ہے، بیوی تے اہل بیت وچ یعنی گھر والیاں وچ پہلے ہی شامل ہے، انہوں کہہ ہی جاندہ ہے گھر والی۔ اس واسطے حضور دا یہ وضاحت کرنا ضروری نہیں سی ازواج مطہرات دے حوالے نال، وہ پہلے ہی شامل نے۔ تو ترمذی شریف دی روایت ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے احب اللہ، حضور نے فرمایا احب اللہ لما یغزوکم من نعمت، فرمایا تسی لوگ اللہ دے نال محبت کرو اس لئی کہ وہ تانوں اپنی نعمتاں عطا کردا ہے۔ رب تعالیٰ ساڈی محبت دا کیوں مستحق ہے؟ اس لیے کہ ساڈے اوتے پے ہم انعامات دی برسات کر رہے ہیں، بغیر استحقاق دے رہے ہے۔ کیوں جی میرا تہاڈا کیا حق سی کہ سانوں وہ دنیا تے لیاندا تے پیدا کردا؟ ساڈا کوئی حق تے نہیں سی نا۔ اچھا اللہ پاک نے 18,000 مخلوق پیدا کیتی تے انہاں وچ ارذل مخلوق بھی ہے، اعلیٰ مخلوق بھی ہے، ان اندر جانور بھی نے، کتے بھی نے، خنزیر بھی نے، تے اعلیٰ مخلوق انسان ہے۔ مخلوق تے ساری ہے، تو یہ دسو کہ کیا یہ ساڈا حق سی کہ اپنی باقی مخلوق وچوں تا کسے نو کتا، کسے نو چوہا، کسے نو بلا، کسے نو کچھ پیدا کرے، لیکن سانوں تو حضرت انسان بناوے؟ کیا یہ میرا تہاڈا حق سی؟ اگر وہ چاہندا تے سانوں بلا کتا بنا دیندا، سانوں کوئی ڈنگر جانور بنا دیندا، انسان نہ بنادا۔ جی اس نے کرم کر کے مہربانی کر کے سانوں انسان بنایا ہے، ساڈا یہ کوئی استحقاق نہیں سی، کوئی حق نہیں سی، بلا استحقاق صرف مہربانی کرنے آیا، کرم کرنے آیا اس نے سانوں انسان بنایا۔ اور صرف انسان ہی نہیں بنایا، یہ نہیں کہ انسان تے بنایا تے غیر مسلم نہیں بنایا، مزید کرم یہ کیتا کہ مسلمان بنایا۔ اور صرف مسلمان نہیں بنایا، سانو کسی اور نبی دی امت وچ پیدا کر کے مسلمان نہیں بنایا، بلکہ امت مرحومہ جو سب تو اچھی، کنتم خیر امت اخرجت للناس، قرآن حکیم فرماندا ہے امتاں وچوں جڑی سب تو بہتر امت ہے وہ تسی جے۔ پھر خیر امت وچ پیدا کیتا، اپنے حبیب دی امت وچ پیدا کیتا، اور حبیب دی محبت بھی عطا کیتی۔ اور روحانی نعمتاں دے علاوہ تسی دیکھ دیو کہ مادی نعمتاں بھی ایسیاں نے کہ اگر اسی گننا چاہیے تو گن، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا اللہ دیاں نعمتاں نو شمار کرنا چاہو نا، انگلاں تے گننا چاہو تو گن نہیں سکتے۔ پیدا ہون تو پہلے انعامات دی، جدو اسی ماں دے پیٹ وچ ساں، جنین دی صورت سے اجے پیدا نہیں ہوئے، اوتھے ماں دے پیٹ وچ غذا دا بندوبست کیتا، ساڑھے اعضاء نو درست کیتا، روح 4 مہینے دا ہویا تے روح پائی گئی، بچہ جدو پیٹ وچ 4 مہینے دا ہو جاندہ پھر روح داخل کر کے جاندی، اعضاء نو برابر کیتا، جس نو چاہیا نر پیدا کیتا، جس نو چاہیا مادہ پیدا کیتا۔ تو جمن تو پہلے ہی انعامات دا سلسلہ تے شروع ہو گیا ہے۔ پھر پیدا ہو کے دنیا میں آئے، ساڑھے آن تو پہلے سانو چونکہ ساہ لینا سی، آکسیجن دی لوڑ سی، ساڑھے آن تو پہلے انتظام کر چھڑا، ہوا دے وچ آکسیجن رکھی، پیدا ہون تو پہلے ماں دی چھاتی دے وچ دودھ اتار دیتا، ساڑھی غذا دا بندوبست کر دیتا، تاکہ میرا بندہ ایک لمحے واسطے بھی بھکھا نہ رہے۔ جمن دے بعد نہیں غذا ملدی، ماں دے سینے وچ پہلے غذا اتاری جاندی ہے، بچہ بعد چاہندا ہے، تاکہ ایک لمحہ، ایک سیکنڈ بھی میرا بندہ جرا ہے نا وہ بھکھا نہ رہے اور ہوا تو محروم نہ رہے۔ اللہ حاضل قیاس گننا چاہو گن نہیں سکتے، پھر ایویں زندگی اگے بڑھدی ہے، 2 شفیق ماں باپ موجود نے، تہاڈی خوشی دے نال وہ خوش نے، تہاڈی غمی دے نال غم نے۔ کی تنخواہ دیندے ہو جی اپنے ماں باپ نو؟ یہ بن تنخواہ دے 2 اللہ پاک نے خدمتگار پیدا کر دیتے ہیں، بھائی بہناں دی صورت وچ الگ نعمتاں عطا فرمائیاں، تندرستی ہے، اعضاء نے،
اکھاں نے ویکھ رہا ہے، کان نے سن رہا ہے، ہاتھ نے پکڑ رہا ہے، پیر نے چل رہا ہے، دوڑدا پھردا ہے۔ پھر شادی ہو گئی، پھر نعمت عطا کیتی، بیوی عطا کیتی، پھر بچے عطا کیتے۔ پھر جدو جمے ساں تے ساڈے ہاتھ وچ کچھ نہیں سی، رزق نہیں سی، پیسہ نہیں سی، خزانہ نہیں سی۔ جدو اسی مکلف ہوئے، ساڈے تے ذمہ داریاں پئیاں، آل اولاد دی، بیوی بچیاں دی ذمہ داری پئی، تے رب تعالیٰ نے پھر اینے جوگا کر دیتا کہ سانو خزانے بخش دیتے، سانو پیسے دے دیتے۔ بچپن تو ساڈے کو کوئی پیسہ دھیلا نہیں سی، اسی اپنے ماں باپ دے محتاج ساں، لیکن ہن جدو خود کفیل بنے، جدو خاندان دا بوجھ اٹھان دے ہن اسی ذمہ دار بنے، تے اللہ تبارک و تعالیٰ نے اس ویلے سانو اس کفالت دا بوجھ اٹھان دی توفیق بھی عطا کیتی، پھر مال بھی عطا کر دیتا۔ اور مرد دم تک یہ نعمتاں اللہ تعالیٰ دیاں جاری اور ساری رہندیاں نے، تے بلکہ موت بھی جڑی آندی وہ بھی تے اللہ دی ایک رحمت ہی ہے، نعمت بن کے آندی ہے۔ وہ جڑا موت ایک نعمت دی صورت عطا کردا ہے، ورنہ انسان اگر موت نہ آئے اور زندگی دا سلسلہ غیر متناہی ہو جائے، ساریاں قوتاں جواب دے جان، سارے اعضاء خراب ہو جان، تے بندے لئی زندگی ایک مصیبت بن جائے، اون دے واسطے حرکت مصیبت بن جائے، اون دے واسطے ٹرنا پھرنا مصیبت بن جائے، کیونکہ اون دے اعضاء خراب ہو گئے، تے اللہ پاک اس ویلے موت دی صورت وچ ایک ہور نعمت عطا فرماندا ہے۔ تے پھر مرن دے بعد دیاں جڑیاں نعمتاں ساڈے واسطے پئیاں نے وہ تو سانو پتہ ہی کوئی نہیں۔ فرمایا تواڈے واسطے ایک ایسی نعمت تیار کیتی ہے جڑی تواڈی اکھاں دی ٹھنڈک ہے، قرۃ ما اخفیا، فرمایا او تواڈی اکھاں دی ٹھنڈک تواڈی اکھاں تو پوشیدہ ہے، وہ جنت دی صورت وچ اللہ نعمت عطا کرے گا، پھر جنت دیاں بے شمار نعمتاں، پھر انہاں ساریاں نعمتاں تو وڈی نعمت اللہ پاک دا دیدار ہے۔ ہر 8ویں دن رب دا دیدار ہونا ہے، اور پھر وہ دیدار کوئی ایک دو گھڑی واسطے نہیں، جس ویلے رب دیدار عطا فرمائے گا تے لکھاں سال تک بندے اس دا دیدار کرتے رہیں گے، ٹک ٹکی بند اکے نشست وچ لکھاں سال تک دیدار کرتے رہیں گے۔ تو جدوں رب تعالیٰ پوچھے گا کہ بھئی کتنا عرصہ ہو گیا میرے دیدار کردیاں نو، تو وہ کہے گا اجے تے ایک گھڑی یا دو گھڑیاں ہوئیاں نے، پل دو پل ہوئے نے۔ فرمائے گا اتنے تے لکھاں سال گزر گئے، پیچھے تہاڈیاں ہوراں اڑیکدیاں پئیاں ہونیاں نے، پھر وہ پردے گرا دیتے جان گے، اچھا ہن اگلے جمعے پھر واری آئے گی دیدار دی، ہن تسی جاؤ ایک بار اپنی ہوراں وچ واپس چلے جاؤ۔ نعمتاں نے کہ برسات ہے نعمتاں دی، اور نعمتاں نے غیر متناہی مکن والیاں نہیں نے، اور جنت میں جا کے تو پھر وہ نعمتاں، اگر ایک سیب مثلا پھل مثال دے طور تے پھل کھادا ہے، دوسری باری جدو سیب کھائے گا تو ان کا ذائقہ جدا ہوئے گا، تیسری باری کھائے گا تو ذائقہ پھر بدلیا ہوئے گا، ہر دفعہ علیحدہ ذائقہ، پھل ہوئی ہے لیکن علیحدہ۔ تو ان کا مطلب یہ ہے کہ نعمتاں دا سلسلہ کدے بھی ختم نہیں ہوئے گا۔ ہن اس حدیث نو سمجھو، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، احب اللہ لما یغزوکم من نعمت، اپنے اللہ دے نال تے اس لئی پیار کرو کہ اس نے تانوں نعمتاں تو نوازیا ہے، تھوڑے تے انعامات دی برسات کیتی ہے نا، تے اس لئی اپنے رب نال پیار کرو۔ وَأَحِبُّونِي بِحُبِّ اللَّهِ، تے حضور نے فرمایا میرے نال محبت تسی کرو اللہ دی محبت دی وجہ تو۔ اللہ نال محبت کیوں کر رہے ہو؟ اس دیا نعمتاں دی وجہ تو۔ تے میرے نال محبت کرو اللہ دی محبت دی وجہ تو، کہ اللہ نال تسی محبت کر لئی تے ہن رب دی محبت دا تقاضا یہ ہے کہ ان دے محبوب دے نال بھی پیار کیتا جائے، کیونکہ جن دے نال پیار کریے ان دا پیارا بھی پیارا ہویا کردا ہے۔ جن دے نال پیار ہوئے کہندے نے محبوب دی گلی دا کتا بھی پیارا ہوندا ہے۔ جویں جویں نسبتاں اگے آندی جاندیاں وہ ساریاں نسبتاں پیاریاں ہوندیاں چلیاں جاندیاں نے۔ تو فرمایا اللہ دے نال پیار تسی کیتا ان دے عطاواں دی وجہ تو، نعمتاں دی وجہ تو، تے فرمایا ہون وَأَحِبُّونِي بِحُبِّ اللَّهِ، اللہ دی محبت دی وجہ تو تسی میرے نال محبت کرو۔ وَأَحِبُّوا أَهْلَ بَيْتِي بِحُبِّي، تے فرمایا میرے جڑے گھر والے نے
سیدہ فاطمہ الزہرا نے، حضرت امام حسن تے حسین نے، جو سادات گرامی نے، جو سید نے، میرا خاندان ہے، میرے قرابت دار نے، فرمایا انہاں نال پیار کرو میری محبت دی وجہ تو، ٹھیک ہے، اللہ نال محبت کرو ان دی نعمتاں دی وجہ تو، میرے نال پیار کرو اللہ دے پیار دی وجہ تو، تے فرمایا میرے گھر والیاں نال، میرے اہل بیت دے نال، انہاں نال پیار کرو میرے پیار دی وجہ تو، میری محبت دی وجہ تو۔ ایک چین ہے جو حضور صلی اللہ علیہ وسلم نے بیان فرما چھڑی۔ معلوم ہویا کہ سید عالم صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنا تے فرض ہے ہی، حضور دی آل اولاد دے نال محبت کرنا، خاتون جنت دے نال پیار رکھنا اور انہاں نال محبت کرنا، اے بھی عین فرض ہے اور ساڑھے دین دا حصہ ہے، ساڑھے ایمان دا حصہ ہے۔ جس ویلے سیدہ دی ولادت ہوئی تو روح الامین جبریل امین تشریف لے آئے اور حضور علیہ السلام نو آ کے کہا کہ اللہ پاک نے اس بچی دا نام فاطمہ رکھیا ہے۔ فاطمہ دا معنی کی ہے پاک یا پاکیزہ۔ رب نے خاتون جنت دا نام رکھیا فاطمہ یعنی پاک اور پاکیزہ، تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کئی القاب بھی عطا کیتے، حضور علیہ السلام نے اور بھی نام رکھے، خاتون جنت دا نام راضیہ رکھیا، مرضیہ رکھیا، میمونہ رکھیا، بطول رکھیا، زہرہ رکھیا، اے القابات حضور صلی اللہ علیہ وسلم نے عطا فرمائے۔ اور سیدۃ النساء یعنی ساریاں خواتین، ساریاں عورتاں دی سردار دا لقب بھی حضور نے خاتون جنت نو عطا فرمایا۔ حضور نے فرمایا یا بنیتو، اے میری بیٹی، الا تردینا انک سیدۃ نساء العالمین، کیا تینوں اس گل وچ خوشی نہیں ہوئی کہ تو سارے جہاناں دیاں عورتاں دی سردار ہے؟ تو خاتون جنت نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قرآن حکیم نے حضرت مریم علیہ السلام نو جہاناں دی سردار فرمایا، تسی مینوں جہاناں دے سردار فرما رہے ہو، تو قرآن حکیم عیسیٰ علیہ السلام دی والدہ نو جہاناں دی سردار فرماندا ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تلک سیدۃ نساء عالمہا، بے شک وہ بھی جہان دی سردار سی، لیکن وہ اپنے وقت دا جو جہان سی اس جہان دی ہی سردار سی، لیکن فرمایا انت سیدۃ العالمین، انت سیدۃ العالمین، سیدۃ نساء العالمین، وہ صرف اپنے وقت دے جہان لئی سردار سی، تے تو جتنے بھی جہان ہون گے قیامت تک سارے جہاناں دی خواتین دی تو سردار ہوئے۔ سیدہ دا جدو نکاح ہویا تے آپ دا حق مہر 400 درم رکھیا گیا۔ نمی نویلی دلہن سن، حضور دی خدمت وچ آئیاں تے کہا بابا جی، ابا جان، میں ایک دعا قبول کروانا چاہنی ہوں، تو آڑے کو دعا کروانا نہیں بلکہ قبول کروانا چاہنی ہوں۔ فرمایا ہاں بیٹی، وہ دعا کیڑی ہے؟ عرض کی تھی ابا جی میں اپنے بابا دی امت نو بخشوانا چاہنی ہوں۔ اس ویلے میں نمی نویلی دلہن ہاں تے مینوں تسی انعام اے دینا ہے نمی ووٹی نو، میرا انعام اے ہے یا میری منہ بکھائی یہ ہے کہ میرے بابا دی امت بخشی جائے۔ تو اس ویلے سید عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ دی بارگاہ وچ دعا کی تھی، اے اللہ تو مالک قادر واقف ہیں ہر رازوں، خالی موڑ نہ بیٹی میری اپنی پاک جنابوں، یہ دعا کی تھی یا اللہ میری بیٹی نے ہن اے ایک چیز منگ لئی ہے تے میری بیٹی نو اپنی بارگاہ وچوں خالی واپس نہ کر۔ اس سے ویلے جبریل امین ایک رکا لے کے آ گئے، حضور نے رکا دیتا جبریل نے اور کہا اے اللہ پاک نے سیدہ خاتون جنت دے نال وعدہ کیتا ہے
سیدہ دے نال وعدہ کیتا ہے کہ قیامت والے دن خاتون جنت رب نو آ رکا بھی کھا کے حضور دی ساری امت بخشوا لوے۔ خاتون جنت نے اس رکے نو لیا اور جدو آپ دا وصال ہویا تے آپ نے وصیت فرمائی کہ اے رکا میرے کفن دے وچ میرے نال رکھ دیتا جائے۔ والد گرامی یہ شعر پڑھیا کرتے سن، وہ خاتون جنا معصوم حوریں باندیاں جن کی، وہ خاتون جنا معصوم حوریں باندیاں جن کی، ملک جنت سے آ کر پیستے تھے چکیاں جن کی۔ بجلی آ گئی مست ہوئے بیٹھے جی، اے گونگا بند کرو۔ فرشتے آ کے سیدہ دی چکی پیس دے سن۔ ملک جنت سے آ کر پیستے تھے چکیاں جن کی۔ حضرت مسور رضی اللہ تعالی عنہ روایت کرتے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فاطمہ تو بدعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ فاطمہ تو بدعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ فمن اغضبہا اغضبنی، جس نے اس نو ناراض کیتا اس نے مینوں ناراض کیتا۔ وَيُؤْذِينِي مَا آذَاهَا، جس نے اس نو تکلیف پہنچائی اس نے مینوں تکلیف پہنچائی۔ جس نے خاتون جنت نو اذیت پہنچائی اس نے، حضور نے فرمایا اس نے مینوں اذیت پہنچائی۔ اچھا، خاتون جنت نو تکلیف دینا، خاتون جنت نو اذیت چ مبتلا کرنا، یہ ایویں ہے جی میں سرور دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نو تکلیف چ مبتلا کرنا ہے۔ تے قرآن حکیم نے جو فتویٰ دیتا ہے حضور نو جو اذیت اور تکلیف دیندا ہے ان دے واسطے کی حکم ہے؟ سورہ توبہ دے اندر اللہ نے فرمایا والذین یؤذون رسول اللہ لہم عذاب علیم، او لوگ جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اذیت دیندے نے، تکلیف دیندے نے، انہاں واسطے دردناک عذاب ہے۔ اور سورہ احزاب دے وچ اللہ تعالیٰ نے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ واعد لہم عذابا مہینا، جو لوگ اللہ اور اس دے رسول نو اذیت دیندے نے، تکلیف دیندے نے، فرمایا انہاں تے دنیا وچ بھی لعنت ہے، آخرت وچ بھی لعنت ہے، اور انہاں واسطے بہت اہانت کرن والا تے توہین کرن والا عذاب تیار کیتا ہے اللہ تعالیٰ نے۔ چنانچہ اس حدیث پاک اور قرآن حکیم دی آیات نو سامنے رکھ دے آیا اہل سنت والجماعت دا مسلک اے ہے کہ جو یزیدی نے او ملعون اور ناری نے، دوزخ وچ جان والے نے، لعنتی نے، اس لئی کہ یزیدیاں نے حسین پاک نو شہید کر کے خاتون جنت دی روح پاک نو تکلیف دیتی، خاتون جنت دی روح پاک نو تکلیف دیتی، تے حضور فرما رہے ہیں کہ جرا خاتون جنت نو تکلیف دے گا وہ ایویں ہے جی میں اس نے مینوں تکلیف دیتی، تو یہ تکلیف کتھے پہنچی؟ حضور تک جا پہنچی، تے حضور نو تکلیف دین والا قرآن فرما رہا ہے ان دے تے دنیا وچ بھی لعنت ہے تے آخرت وچ بھی لعنت ہے، اور قیامت والے دن ان دے واسطے انتہائی مہین عذاب تیار کیتا گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ربیع الاول شریف سن 11 ہجری وچ 63 سال دی عمر پا کے وصال ہو گیا۔ حضور دے وصال دے بعد خاتون جنت نو کدے کسے نے ہسدیاں نہیں ویکھیا۔ حضور دے وصال مبارک دے بعد خاتون جنت پھر کدے مسکرائیاں نہیں۔ ایسا صدمہ آپ نے لیا، اس ویلے بلکہ آپ نے ایک فی البدی قصیدہ بھی پڑھیا حضور دے وصال دے اوتے خاتون جنت نے، جندہ ایک شعر مینوں آندا ہے، صبت علی مصائب لو انہا صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا
حضور علیہ الصلوۃ والسلام فرماندیاں نے حضور دے وصال کرن دے اتے حضور دنیا تو پردہ کر گئے، حضور دے جان تے میرے تے مصیبتاں دے او پہاڑ ٹوٹے نے، او صدمے آئے نے کہ اے مصیبتاں دے پہاڑ اگر دناں تے پہ جاندے تے دن دن نہ رہندے بلکہ رات وچ تبدیل ہو جاندے۔ اس طرح دے اور بھی نہیں، مینوں ایک کہاں دا شعر، کیسا پیارا شعر ہے خاتون جنت دا۔ تو یہ شعر بھی غماز ہے، دسدا پہ ہے کہ خاتون جنت نے کس قدر صدمہ لے لیا حضور علیہ الصلوۃ والسلام دے وصال دا، کہ کدے نہیں ہسیاں تے 6 مہینے بھی نہیں گزرے تے خاتون جنت دا وصال ہو گیا۔ ربیع الاول شریف سن 11 ہجری وچ حضور دا وصال ہویا تے رمضان المبارک سن 11 ہجری وچ خاتون جنت دا وصال ہو گیا۔ حالانکہ خاتون جنت نو بظاہر کوئی بیماری نہیں سی، حضور دی جدائی دے صدمے دے علاوہ اور آپ نو کوئی صدمہ نہیں سی، کوئی بیماری نہیں سی، ظاہری طور تے کوئی تکلیف نہیں سی، لیکن صرف 6 مہینے بمشکل کڈے، 6 مہینے تو بھی گھٹ، اور آپ دا وصال ہو گیا۔ اور جس ویلے وصال ہون لگیا وقت آیا تے آپ نے حضرت علی نو دس دتا، ہاذا فراق بینی و بینک، کہا اے میرے علی ہون تیرے اور میرے درمیان جدائی دا وقت آ گیا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی نام سی اسما بنت امیس، خاتون جنت نے انہوں نے بلایا، اسما بنت امیس حضرت ابو بکر صدیق دی بیوی نو بلا کے کہا، چند وصیتاں فرمائیاں، کچھ وصیتاں فرمائیاں اپنے غسل دے بارے، اپنے کفن دے بارے۔ فرمایا ساری زندگی میرے پردے دا یہ عالم ہے کہ اج تک کسی غیر دی میرے تے نظر نہیں پئی، تے میں نہیں چاہتی کہ ہن جدوں میرا غسل مینوں دتا جائے تے اس ویلے بھی کوئی غیر آ کے غسل دے وے۔ فرمایا علی میرے تے پانی گران گے تے اے اسما تو مینوں نوائیں گی، میرے جسم نو بس تو ہاتھ لانا ہے، تو ملنا ہے، تے علی نے اوپر پانی گرانا ہے، تو کوئی غیر بندہ ہور میرے نیڑے نہ آئے۔ غسل دے بارے، کفن دے بارے، اپنے جنازے دے بارے آپ نے فرمایا کہ بھئی میرا جنازہ کس طرح اٹھے گا۔ اسما بنت امیس نے کہا حبشہ دیاں عورتاں اوتھے طریقہ یہ ہے کہ جس ویلے جنازہ اٹھایا جاندہ ہے تے 4 پائی دے چارے کونیاں دے اتے کھجور دیاں شاخاں بن لیاں جاندیاں نے اینڈ چارے پاسے، اور انہاں شاخاں دے اتے ایک کپڑا پا دیتا جاندہ ہے تے جنازہ ایک گہوارہ اور ڈولے دی شکل اختیار کر جاندہ ہے۔ لہذا خاتون میت دے کفن تے بھی کسے دی نظر نہیں پیندی، یعنی کفن بھی لک گیا، کفن نے جسم نو لکایا تے او جڑی اتے چادر آئی اور ڈولا جہا بن گیا، ان دی وجہ تو ہون وہ کفن دی چادر بھی نظر نہیں آندی، کفن بھی لگ گیا۔ تو آپ نے اس پسند فرمایا حبشہ دی خواتین دا جنازے دی کیا بات ہے، تو فرمایا مینوں جنازہ بھی ایویں ہی دتا جائے، میرے جنازے دے اتے گہوارہ بھی اسی طرح بنایا جائے اور اتے کپڑا سٹتا جائے تاکہ پورے پردے دی حالت دے وچ مینوں دفن کیتا جائے۔ تو یہ آپ نے کچھ وصیتاں فرما کے تو ہن فرمایا اسما بنت امیس تو ہن کمرے وچوں باہر چلی جا، میں اپنے رب نال کچھ گلاں کر لواں۔ حضرت ابو بکر صدیق دی بیوی اسما بنت امیس نو باہر بھیج دیتا تے خود اللہ دی بارگاہ وچ مناجات شروع کر دتیاں تے کہا اے اللہ میرے بعد میرے جگر گوشیاں نو، میری اولاد نو، حسن حسین نو صبر عطا کریں، زینب نو صبر عطا کریں، محسن نو صبر عطا کریں، میری اولاد میرے جگر گوشیاں نو، جگر دے ٹکڑیاں نو میرے بعد صبر عطا کریں، اور اے اللہ میریاں خطاواں تو درگزر فرمائیں۔ وہ پاک لوگ انہاں دی خطاواں کتھے سن جنہاں دے بارے رب نے خود قرآن حکیم میں سرٹیفکیٹ دے دیتا کہ اے حبیب پاک اساں تے تیرے گھر والیاں نو خوب پاک صاف کرنا چاہنے ہیں۔ جدو طہارت دا سرٹیفکیٹ سورہ احزاب وچ نازل ہویا پیا ہے پاکیزگی دا، جنہاں دا نا ہی فاطمہ ہے پاکیزہ، لیکن جویں سید عالم صلی اللہ علیہ وسلم نبی گناہاں تو پاک ہوندا ہے، معصوم ہوندا ہے، تے حضور فرماندے روزانہ میں اللہ دی بارگاہ وچ 100 مرتبہ استغفار کرنا،
باوجود ہے کہ گناہ نہیں پھر بھی رب کو معافی منگنا. تے اسی تے قدم قدم تے گناہاں وچ لت پت ہاں. ساڈا حق زیادہ بنتا ہے کہ اسی اللہ دی بارگاہ وچ استغفار کریے. اور سرکار نے فرمایا جڑا بندہ یہ چاہتا ہے کہ قیامت والے دن میرا نامہ اعمال جدو کھلے تو میں اپنے نامہ اعمال نو ویکھ کے خوش ہو جاواں. جو بندہ یہ چاہتا ہے کہ اوندا نامہ اعمال دیہاڑے قیامت دے اونوں خوش کر دے تے فرمایا او اپنے نامہ اعمال وچ استغفار نو زیادہ تو زیادہ شامل کرے. استغفار زیادہ کرو. درود پاک بھی پڑھو. درود پاک حضور فرماندے نے جڑا سب نالوں زیادہ میرے تے درود پڑھے گا نا قیامت والے دن میرے نیڑے سب نالوں زیادہ نیڑے بھی وہ ہوئے گا. یہ بڑیاں نعمتاں نے دو. کسی نے پوچھا کہ یہ دسو کہ درود افضل ہے یا استغفار افضل ہے. کسی بندے نے سوال کیتا درود افضل ہے یا استغفار افضل ہے, اسی کس نو فوقیت دئیے؟ اللہ والے نے جواب یہ دیتا, انہیں کہا استغفار دی مثال ایویں ہے جی میں گندگی جسم تے لگی ہوئے تے صابن دے نال دھو دیتا جائے. استغفار کی ہے یہ ہے اپنے آپ نو پاک کرنا, تے درود کی ہے یہ ہے پاکیزہ جسم دے اوتے خوشبو لگانا. تو لہذا دونوں ضروری نے. درود ضروری ہے, اپنے آپ نو معطر تے خوشبودار بھی کرنا ضروری ہے, لیکن اس تو پہلے اپنی گندگی تلا استغفار دے ذریعے اپنے آپ نو پہلے پاک تے کر لے, اس دے بعد پھر درود پڑھ کے اپنے آپ نو معطر کر لویں, خوشبودار کر لویں. تو اللہ دی بارگاہ چ خاتون جنت, یا اللہ میرے جگر گوشیاں نو میرے بعد صبر عطا کریں اور میریاں خطاواں تو درگزر فرمائیں اور میرے بابا جان دی امت نو بخش دیویں. آخری ویلے بھی یہی کہا, اے اللہ میرے بابا جان دی امت نو بخش دیویں. رونا شروع کیتا, مناجات کردیاں ہویاں, دعاواں کردیاں ہویاں, ہچکیاں بند گئیاں اور آواز جدو بلند ہوئی تے اسما بنت امیس جنہوں نے آپ نے فرمایا سی تو باہر جا, وہ ہچکیاں سن کے نا تے خیر خبر لین واسطے اندر آئیاں کہ خیر ہے خاتون جنت دی. اتنیاں ہچکیاں دی آواز آ رہی, رون دی آواز آ رہی ہے. جس ویلے وہ اندر آئیاں انہاں دی ہچکیاں دی آواز دے اوتے بے تاب ہو گئیاں اور خود بھی حضرت اسما بنت امیس رون لگ پئیاں. خاتون جنت نے جدوں رون دی آواز سنی نا اسما بنت امیس نے, تے آپ نے فرمایا اے اسما میں تینوں باہر رہن نو نہیں کہا سی, تو باہر چلی جا. تو اسما بنت امیس پھر باہر چلیاں گئیاں. اسی طرح مناجات دی آواز آندی رہی, رون دی آواز آندی رہی. پھر اسما بنت امیس نو آواز آنی بند ہو گئی. جس لئے آواز آنی بند ہوئی تو ہن حکم سی سیدہ دا کہ تسی باہر چلیاں جاؤ. ہن جرت نہیں کہ میں اندر جاواں, لیکن خبر لینی بھی ضروری ہے. باہر کھلو کے اسما بنت امیس نے آواز دیتی تے کہا یا قرۃ عین الرسول, اے رسول پاک دی اکھاں دی ٹھنڈک, اے رسول اللہ دی اکھاں دی ٹھنڈک. آواز دیتی لیکن جواب نہیں آیا. انہوں نے دوبارہ کہا یا سیدۃ النساء, اے ساریاں عورتاں دی سردار, لیکن جواب نہیں آیا. پھر انہوں نے کہا یا بنت المصطفیٰ, اے مصطفیٰ پاک دی بیٹی, جواب پھر بھی نہیں آیا. جدو 3 مرتبہ پکاریا جواب نہیں آیا تو اس ویلے حضرت اسما بنت امیس اس کمرے وچ داخل ہوئیاں اور آ کے کی دیکھیا کہ خاتون جنت دا وصال ہو چکا ہے, آپ دا انتقال ہو چکا ہے. حضرت انا للہ و انا الیہ راجعون حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نے جدو پتہ لگ گیا کہ سیدہ دا وصال ہو گیا ہے تو آپ نے بھی چند اشعار پڑھے. ایک شعر تو سنا دینا. حبیب لیس بعد لہ حبیب, اے وہ میری محبوبہ ہے کہ جس کے بعد پھر کوئی محبوب نہیں ہے. حبیب لیس بعد لہا حبیب وما سواہ فی قلبی نصیب, تے ان دے سوا میرے دل دا ہور نصیب کوئی نہیں.
وَإِنَّ افْتِقَارَ فَاطِمَةَ بعد احمد، پہلے احمد پاک دی جدائی ہوئی، حضور علیہ الصلوۃ والسلام جدا ہوئے تے پھر 6 مہینے گزرے سن تے فاطمہ الزہرا یہ بھی جدا ہو گئی۔ وہ فرما رہے ہیں کہ احمد پاک دے بعد ہن فاطمہ دی جدائی۔ وَإِنَّ افْتِقَارَ فاطمة بعد احمد دلیل علی اللہ یدوم خلیل، پہلے میرے وہ محبوب احمد پاک چلے گئے، ہن میری محبوبہ فاطمہ چلی گئیاں، تے ایتھوں پتہ یہ لگدا ہے یہ اس گل دی دلیل ہے کہ محبوب ہمیشہ نواؤ نہیں رہندے۔ اللہ یدوم خلیل، جو خلیل ہوندا ہے، جو محبوب ہوندا ہے، وہ ہمیشہ نہیں رہندا۔ شیر خدا وصیت دے مطابق، خاتون جنت دی وصیت دے مطابق غسل بھی اویں دتا گیا۔ شیر خدا پانی پاندے رہے، حضرت اسماء بنت امیس نے مل کے تے آپ نے غسل دیتا۔ جنازہ بھی شیر خدا نے پڑھایا اور جنت البقیع دے وچ آپ دا قبہ مبارک بنایا گیا، اتھے آپ دفن ہوئی ہوں۔ ہن ایک کتاب ہے، بیان نو ختم کرن تو پہلے حدیث دی کتاب ہے اللؤلؤ والمرجان، اس دی حدیث نمبر ہے 1593 تے روایت کر دیا نے ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہا، حضور دی پاک بیوی زوجہ مطہرہ ام سلمہ، وہ دستیاں نے بیان کر دیا نے کہ قالت یا امہ، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اپنے آخری وقت وچ ام المومنین ام سلمہ نو کہا یا امہ اس کو بھی لی غسلن، اماں جان میرے واسطے غسل دا پانی تیار کرو، میرے واسطے، خود فرما رہی ہے ام سلمہ کہ خاتون جنت نے کہا اماں جان میرے واسطے غسل دا پانی بھر کے لے آؤ، فرماندیاں نے فسکبت لہا غسلا، میں آپ دے واسطے غسل دا پانی بھر کے لے آئی، فاغتسلت کا احسن ما رأیتھا تغتسل، تے فرماندیاں نے ہن تک میں آپ نو جتنی بار غسل کردہ ویکھیا سی اس تو ود کے آپ نے غسل فرمایا، پہلے دی نالوں بھی زیادہ بہترین غسل فرمایا۔ تے پھر فرمایا ثم قالت یا امہ آتینی ثیابی الجدد، کیا اے اماں جان، ام سلمہ فرماندیاں نے کہ کیا اے اماں جان ہن مینوں نویں کپڑے دیو، نویں کپڑے دیو، فرماندیاں نے میں نویں کپڑے پیش کیتے، آپ نے وہ پہن لے، فآتیتھا فلبستھا، میں وہ کپڑے پیش کیتے، آپ نے اس نو پہن لیا۔ ثم قالت، پھر فرمان لگیاں یا امہ، اے امی جان، قدمی لی فراشی وسط البیت، ہن میرے گھر دے صحن وچ درمیان دے وچ میرے واسطے بستر بنا دے، نہ بھی لیا نویں کپڑے بھی پا لے، تے ہن فرما رہی نے کہ گھر دے صحن وچ میرے واسطے درمیان دے وچ بستر بچھا دے، ففعلت، آپ فرماندیاں نے میں حکم دی تعمیل کیتی، بستر لگا دیتا، والتجعت، تے خاتون جنت اس بستر تے لیٹ گئیاں، واستقبلت القبلہ، تے اپنا منہ قبلے دی طرف کر لیا، وجعلت یدہا تحت خدہا، تے اپنا ہاتھ اپنے رخسار دے تھلے رکھ لیا، لیٹ گئیاں تے اپنا ہاتھ رخسار دے تھلے رکھ کے تے ثم قالت، پھر فرمان لگیاں یا امہ، اماں جی انی مقبودۃ الآن، لے ہن میرا ویڑا آ گیا جی، ہن میری روح دے قبض دا ویڑا آ گیا، ہن میری روح قبض ہو رہی ہے، وقد تطہرت، اس حال وچ میری روح ہن قبض ہو رہی ہے کہ میں نہا بھی لیا، پاک بھی ہو گئیاں، اپنا کفر بھی پہن لیا ہے، فقبضت مکانہا، تے ام سلمہ فرماندیاں نے پھر اس جگہ تے آپ دا
وصال مبارک ہو گیا۔ یعنی اپنی پیشین گوئی جو ہے حضرت علی نے بھی کہہ دیتا سی کہ ہن میرا ویلا آ گیا، ہن ھذا فراق بینی و بینک، تیرے اور میرے درمیان جدائی دا وقت آ گیا۔ تو ام سلمہ ام المومنین ام سلمہ فرماندیاں نے کہ میرے نال بھی ہے آپ نے معاملہ کیتا، آدھا غسل خود کیتا اور غسل کر کے تے پھر نویں کپڑے پہن کے اور صحن دے وچ آپ نے بستر لگوایا، اور سنت دے مطابق جویں آپ سونے ہاں اپنا ہاتھ جڑا ہے وہ سجے ہاتھ نو سجے رخسار دے تھلے رکھ کے لیٹ کے تے کہن لگیاں لو جی ہون میں چلی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔